یہ گل سمجھنی ہے جلدی مینوں دسیں دے وے سارے دوست مسئلہ سمجھاونا ہے اللہ 12 چشمہ دی ہاتھ ایک وڈی نہری کڈ سکدا ہے کہ نہیں نہیں جلدی آکھو تو میں گل سمجھاواں اللہ کڈ سکدا ہے یا نہیں کڈ سکدا قرآن منن والے اچا بولے سن کڈ سکدا ہے یا نہیں کڈ سکدا ایک نہر چا کڈیا لیکن پانی دی جے کر ایک نہر ہوندی ہو سکتا ہے جھیڑا تے جھگڑا میں منیا ہی قبیلہ آکھیا پہلے میں پانی گھننا ہے دوجی برادری آکھیا نہیں ساڈا حق بن نہر ہکے تے کتنے جھیڑے پے ویندے پانی پلاون دے اتے جھگڑے ہے پانی زمیناں نو لاون دے جھگڑے جو نہر ہکوندی ہے اللہ کریم نے اپنی قدرت دے فیصلہ نال 12 چشمے وکھرے وکھرے کٹھے تاکہ برادری تے قوم قبیلے دا آپا دے اندر جھیڑا نہ پوے جے کر قبیلہ دا جھیڑا پہنے دا موسیٰ علیہ السلام پریشان تھی منجے نا اللہ اپنے نبی دی پریشانی برداشت نہیں کریں دا ہن سمجھنی یہ گل پہلے سپارے دا حوالہ سنے مالک کائنات دا قرآن کھولن لگا اللہ کریم تیرے سمجھاون دے انداز تو قربان ونیا اللہ کریم فرمے دینا اے میرے سامنے سورۃ البقرہ تے آیت نمبر 74 کھلی ہوئی ہے اللہ فرمے دے وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لما يهبط من خشیت اللہ ترے قسم دے پتھر ہونے کئی تا او پتھر ہونے جرے ترڑ دینا جو پانی دے چشمے نکل پونے ہونے نہرہ نکل پونی ہونی پہاڑی علاقے دے اندر پتھر بھی جو پانی دے چشمے اللہ کریم جاری کر چھوڑے دے وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ کئی پتھر ایسے ہونے جرے ترڑ دے ہی نا جو چشمہ تے نہر تا نہیں نکل دی لیکن تھوڑا تھوڑا پانی نکلن لگویں دے تے نمبر 3 وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ کئی ایسے پتھر بھی ہوندے نا جڑے اتو چوٹی تو تلے زمین تے ڈھاندے پے ہوندے نا اللہ پہاڑ دی چوٹی تو پتھر تلے کیوں ڈھاندا ہے اللہ فرمیندے من خشیۃ اللہ جڑا پتھر زمین تے ڈھاندا پیا ہے اللہ دے ڈر دی وجہ تو ڈھاندا پیا ہے ہن مسئلہ سمجھاونا ہے موسیٰ علیہ السلام نے سوٹا مارے 12 پانی دے چشمے پتھر بھی جو نکلے موسیٰ علیہ السلام دا معجزہ بڑھا کے لیکن پتھراں وچوں دا پانی نکلدا رہندا قربان ونیا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے معجزے اتوں پتھر بھی جو پانی دا نکلنا حضرت موسیٰ علیہ السلام دا معجزہ ہے لیکن آمنہ دلال دے معجزے دی شان دا مقابلہ موسیٰ علیہ السلام دا معجزہ نہیں کر سکدا کیونکہ پتھراں وچوں تا پانی نکلدا رہندا ہوندا ہے جس ویلے صحابہ کرام پریشان تھی گئے اللہ دے محبوب پانی نہیں ملدا سارے قافلے دا پانی مک گیا ہے کنا بندہ نے وضو کرنا ہے کہیں بندے نو غسل دی ضرورت ہے پیاس لگ گئی ہے تسل لگا ہوا ہے پانی پینا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مشکیزیں نہیں چھوڑو جیرے ویلے مشکیزیں تے مشکا نہ پیڑیاں گئیاں ایک پانی دا پیالہ بھری گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے سامنے رکھو جس ویلے پانی دا پیالہ بھرے ہویا آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے رکھا گیا ہے آپ نے اللہ دا نام چاہ کے اپنا ہاتھ مبارک پانی دے پیالے دے اندر چ رکھے ہے ہاتھ بھی چوتا خون نکلدا ہوندا ہے پر قربان ونیا آمنہ دے لال دے معجزے اتوں ہاتھ مبارک رکھنا آپ دا کم ہی اللہ نے بجائے خون دے پانی دے چشمے اگلیاں وچوں جاری کر چھوڑے پتھراں جو دا پانی نکلدا رہندا ہے کمال وڈا اے ہے کہ انگلیاں چوں پانی نکلے صحابہ کرام نو حکم نیتے بھرے نے ونیو مشکاں ساریاں بھری گئیاں مشکی تے سارے پر تھی گئے برتن صحابہ کرام دے بھری گئے جرے جرے پانی دے استعمال کرن دی ضرورت ہمیں سارے دوستاں دے ساتھیاں صحابہ نے پانی استعمال کیتے ہیں پیمن والے پی گئے وضو کرن والے وضو کرے دے گئے غسل کرن والے پانی بھر کے گھن گئے
صحابہ کرام بیان کریں سادے برتن مک گئے انگلیاں میں چوبت بھی پانی دے فوارے جاری ہن معجزہ موسیٰ علیہ السلام دا بھی برحق لیکن جی میں حضرت موسیٰ علیہ السلام دی شان تو آمنہ دے لال دی شان زیادہ ہے ایویں موسیٰ علیہ السلام دے معجزے تو آمنہ دے لال دے معجزے دی شان زیادہ ہے پتھر جو دا پانی نکل در دے کمال ہے انگلیاں دے اس مقام دو پانی دے فوارے جاری ہوئے اللہ اللہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے معجزات سارے انبیاء کرام نے معجزات والا تے افضل تے فائقینا اور دوجی قرآن دی مثال سناون لگا اے میرے سامنے 7واں پارہ تے سورۃ سورۃ المائدہ رب العالمین دے اور پیغمبر دا انداز اے میرے سامنے سورۃ المائدہ کھلی ہوئی ہے اللہ اللہ تے آیت نمبر 110 اللہ تیرے سمجھاون تو قربان جاواں مالک کائنات فرمائے وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَىٰ بِإِذْنِهِ حضرت عیسیٰ علیہ السلام جس ویلے کہ قبر دے کھلوے نا مخالفو منکرو آؤ میرے نال چل پین قبر دے عیسیٰ علیہ السلام ان کھلوتے نا تے اتے کھلو کے آنکھیں ناکم بِإِذْنِ اللَّهِ اللہ دے حکم نال اٹھی کھلو او جیرا قبر دے اندر مردہ دفن ہو دائی اللہ کریم دے حکم نال جیدہ تھی ونیا تے جس ویلے جیدہ تھی دائی تلے نہیں رہ سکدا قبر پھٹ میں دیئی اللہ دے حکم نال او جیدہ اتے آمیں دائی مسئلہ سمجھنے ہی دوستاں آپ صلی اللہ علیہ وسلم دی تعریف دے نال نال اپنے عقیدے تے ایمان دی بھی آپ یاری کرنی ہے قانون وے کہ اتلا پاسا اللہ نے جیندہ واسطے بنایا زمین دا تے تلواں پاسا اللہ نے مردہ واسطے بنایا زمین دا اے میرے سامنے 29واں پارہ تے سورۃ سورۃ المرسلات اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان جاواں اے میرے سامنے آیت نمبر 26 دے 27 25 دے 26 کھلی ہوئی ہے علم نجعل الارض کفاتا احیاء و امواتا اللہ فرمائے میں زمین دے دو پاسے بنا چھوڑے ایک اتلا پاسا بنایا ہے دو تلواں پاسا بنایا ہے اتلا پاسا بنایا حیاء جیدیاں واسطے تلواں پاسا بنایا امواتا مویاں واسطے اتے جیدے تلے مردے یہ قرآن پاک ہے اچھا دے سے ڈھلا نہیں تھی ونا قرآن سچا آنکھو چاہ اللہ دا قرآن ایک کھولا ہوا نوٹ کرو مانا دیکھو گھر چاہ پر اگے بھی دوستانوں سنے نہ ہونا کہ ٹھپے قرآن نو ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں جے کر کھولو قرآن سنائیے سن کے نس دے سوئی ہوں زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی ہوں جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہوں قرآن کھول کھول کے واسے اتلا پاسا جیندیاں دا تے دلواں مویاں دا خیال کرے ہبا مسئلے اتے جے تلے کوئی جیندہ تھی بھی بنیے اور کوئی راون دے بے تے بھاویں نہیں تلے جیندے نو اللہ نہیں راون لینا جس ویلے تل والے جیندے تھی گئے قیامت آ بننی ہے قبراں پھٹ ونجنیاں تے او جیندے اتے آ ونجنن عیسیٰ علیہ السلام قبر تے گئے کھلوتن قم بِإِذْنِ اللَّهِ اللہ دے حکم نال اٹھی کھلو اس بچے نو بٹھاؤ نا جی بچے نو بٹھاؤ اور خیال ذرا قرآن پاک دے لفظ اللہ فرمائے وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَىٰ بِإِذْنِهِ
جس ویلے حضرت عیسیٰ علیہ السلام مویاں نو کڑھے نے ہن اللہ دے حکم نال اٹھی کھلو ونیا جیدہ ہو کے حضرت عیسیٰ علیہ السلام دی رسالت دی گواہی دے وہا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان عیسیٰ رسول اللہ حضرت عیسیٰ علیہ السلام دی رسالت دی گواہی دے ویا اس دور وچ حضرت عیسیٰ علیہ السلام کلمۃ اللہ ان عیسیٰ کلمۃ اللہ ایک گواہی دے ویا واتن یار مر ونیا قبر دے اندر دفن تھی ونیا قبر یار بند تھی ونیا اے مردے دا جیدہ ہو کے گواہی دیونا عیسیٰ علیہ السلام دا معجزہ ہے سادہ ایمان ہے سادہ آنکھو چا قرآن چاہے پہ سادہ ایمان ہے تھوڑی دیر واسطے جیدہ تھی کہ عیسیٰ علیہ السلام دی رسالت دی گواہی دے کے دے مرونیا سادہ ایمان ہے عیسیٰ علیہ السلام دا معجزہ پر حق ہے واقعی منے دے پہ ہیں لیکن اب آپ خیال کریں اے تا او مویا ہے جن دے اندر کسے دور دے اندر روح تہائی پئی کہیں دوری تے روحی سجائی نا روح نکل گئی دفن کر دیتا گیا ہے تے ہن عیسیٰ علیہ السلام دے سامنے معجزے دے دور تے جیندہ ہویا ہے پر قربان ونیا جس ویلے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دا دور آیا ہے ایک عورت یہ اللہ دے محبوب میں نو اجازت دے ہو تو دے واسطے میں لکڑی دا ممبر تیار کروینیاں ایک میرا غلام ہے جرا درخانہ دا کم کریں دے لکڑی دا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جی نہیں آپ کھجور دے تنے دے نال ٹیک لا کے کھلو کے دے خطبہ ارشاد فرمینے انہیں ہننا جس ویلے لوڑ پہ گئی میں آمنہ دلال آپ پیغام بھیجے سا آپ صلی اللہ علیہ وسلم نے کچھ دنہ تو بعد اس عورت تو پیغام بھیجے لکڑی دا ممبر تیار کراون دی خواہش آوی ہن میں آمنہ دلال دی اجازت ہے لکڑی دا ممبر تیار کروا لکڑی دا ممبر تیار کرایا گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی مسجد دے اندر رکھا گیا ہے جمعے دا ٹائم ہویا ہے آمنہ دلال ممبر اتے سوار ہو کے تشریف فرما تھی کہ جس ویلے خطبہ ارشاد فرماون لگے معصوم بچے دے رومن دی آواز آون لگ گئی ہے بچہ کہیں چاہیا ہوئے کہیں صحابی دے جھولی دے اندر معصوم بچہ نہیں رومن دی آواز بلند تھی دیویں دیئے ہے بخاری شریف دے لفظ ساحت نخلت سیاہ سفیج رواہ البخاری رومن دی آواز دیویں آندھی پئیے جیویں معصوم بچے رونے انہیں آپ صلی اللہ علیہ وسلم حیران صحابہ کرام بھی حیران تھی گئے کہ رومن دی آواز کیرے پاسوں دی پئیے معصوم بچہ دا صفحہ دے اندر کوئی موجود نہیں تا پتہ لگے ہے جیرے کھجور دے مٹھ نال ٹیک لا کے آمنہ دلال خطبہ ارشاد فرمینے انہیں ہن اللہ دے محبوب نے اون ٹیک نو سہارے نو چھوڑے یرا سہارا تے ٹیک لا کے جمعے دا خطبہ لینے انہیں ہن آپ دی جدائی کھجور دا سکا مڑ برداشت نہیں کر سکا آپ ممبر تے تشریف فرما ہو کے کھجور دے مڑ تو جدا ہوئے معصوم بچے آر رومنا شروع کر لیتے ہیں مولانا روم رحمت اللہ علیہ تڑپے فرمینے اس تو نے ہنہ ناد ہجر رسول اس تو نے ہنہ ناد ہجر رسول نالا ہمی سچور بابے اپول او کائنات والے ہو جیویں انسان روندہ ہوں دے ایویں رونا شروع کر لیتے کھنیور دے تنے نے اب آپ خیال کرے ہے اس مردے وچو آواز یہ عیسیٰ علیہ السلام دی رسالت دی گواہی دی جیرے مردے دے اندر کسے دور دے اندر روح آئی تا صحیح لیکن کھجور دا مڑ جیرا رو رہے ہے آمنہ دلال دی جدائی وچ اس دے اندر تا روح آئی بھی کوئی نہیں فرق سمجھ آیا کہ نہیں آیا عیسیٰ علیہ السلام نا مقام برحق
عیسیٰ علیہ السلام دا معجزہ بھی برحق، لیکن آمنہ دے لال دے معجزے دی شان دا مقابلہ نہیں ہو سکتا، کیونکہ کھجور دے سکے مڑ وچ روح آئی بھی کوئی نہیں۔ اللہ، ایک کھجور دا مڑ رو دا بھی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم تلے اترے، کھجور دے سکے مڑ نو ہاں نال لائے۔ اتھا میں مسئلہ سنا میں حق دا ماحول دل حاضر کرے تو والے ہو، سینے نالا صلی اللہ علیہ وسلم نو لائے، سادی سرے کی دا جملہ جب بھی چپائیے اتھو دیکھے بولو ہاں نال چلائے بغل گیر ہو گئے۔ آپ نے نوے ہاتھ مبارک کھجور دے مڑ دے آس پاس کر کے انہوں اپنے سینے نہ اللہ چھوڑے۔ اب میرا کیدہ سنے ہے، جیرا کھجور دا سکا مڑ آمنہ دلال دے سینے نہ لگی ہے، ساری دنیا دیاں کھجوراں کٹھیاں کیتیاں منین، یہ کھجور دے مڑ دی شان دا مقابلہ نہیں ہو سکدا۔ سچے آنکھوں نبی نو مننا لے ہو، سچے